ہوئے ہوئے پیار کر سائیں دے نال پیار کر جڑے نہیں مندے آخر جڑے سارے محبوب نو آخری نبی نہیں مندے انہاں نال گل پہ کرے دے ہوئے پیار کر سائیں دے نال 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 پیار کر ختم نبوت دا تو انکار کر جگ دا چودرا سبحان اللہ پیار کر سائیں دے نال پیار کر سائیں دے نال پیار کر ختم نبوت دا تو انکار کر پیار سائیں دے نال پیار کر سائیں دے نال پیار جو اپنے بیٹو سوڑی سلا رہا کہ ختم نبوت دا بن پہرے دار تو آتھوڑا سبحان اللہ ختم نبوت دا بن پہرے دار تو ختم نبوت دا بن پہرے دار تو مغل تو موڑے سوڑے ہو بیدار تو آقا دے غلامی دا تو سچا پرچار کر آقا دے غلامی دا تو سچا پرچار کر پیار سائیں دے نال پیار کر سائیں دے نال پیار کر ختم نبوت دا تو انکار کر پیار سائیں دے نال پیار کر قرآن سونے رب نے فرمایا ورفعنا لک ذکرک سونے اساں تواڈے ذکر نو تا قیامت اس دھرتی دے بلند فرما چھوڑا ہے توجہ پوری شیر سلام لگا پوری توجہ ہوئے کہ ذکر جو مصطفیٰ دا اللہ تو پسند دے آپ چھوڑے ذرا سبحان اللہ ذکر جو مصطفیٰ دا اللہ تو پسند دے ذکر جو مصطفیٰ دا اللہ تو پسند دے بارا بلا لکا ذکر کائیوں کا بولن دے بارا بلا لکا ذکر کائیوں کا بولن دے ذکر بولا دے کائیوں ذکر بولا دے کائیوں ذکر بولا دے کائیوں آدھا مار کر ذکر بولا دے کائیوں آدھا مار کر پیار سائیں دے نال پیار کر سائیں دے نال پیار کر ختم نبوت دا تو انکار کر پیار سائیں دے نال پیار کر پاک محبوب اس دنیا تے نہ کوئی ثانی آیا نہ نہ آمنا ہے کہ نہیں قائم میرے پاک محبوب جاری جاؤ توجہ محبت رکھو سبحان اللہ توجہ شیدنا جناب دا کریا ٹھایا کہ رتبہ بلند دیکھو سونے لجپال دا دھرتی دے ہر چاہتے میرے سونے محبوب دا ذکر کیا تھی دے توجہ شیر سام لگا جناب دا کریا ٹھانا رتبہ بلند دیکھو سونے لجپال دا رتبہ بلند دیکھو سونے لجپال دا رتبہ